سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه كان صادق الوعد وكان رسولا نبيا اے محمد صلی اللہ علیہ وسلم تذکرہ فرما دیو ساڈے اسماعیل علیہ السلام دا کہ جڑے وعدیاں دے بڑے سچے سن اور اللہ دے رسول سن واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین کی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین نے اس کائنات کے اندر بڑی کثرت نال انبیاء علیہم الصلاۃ والسلام نو مبعوث فرمایا اور پھر اس سلسلہ چلتا چلتا سیدنا
جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام تک پہنچے۔ جدو جناب ابراہیم علیہ السلام آپ ہجرت فرما کے اپنی بیوی دے ہمراہ سیدہ سارہ سلام اللہ علیہا اونا دے ہمراہ جدو مصر پہنچے اور پھر اس سفر دے اندر ایک فرعون بدبخت ظالم حکمران اور بادشاہ دا آمنا سامنا ہویا ہے۔ سیدہ سارہ دی عزت حملہ کرنا چاہتا ہے، لیکن عرش والے نے آپ دی عزت نو محفوظ رکھے ہے۔ تو اس فرعون بادشاہ نے بطور خادمہ بطور لونڈی اپنی بیٹی ہاجرہ سیدہ سارہ دے حوالے کر دیتی ہے۔ کہنے لگے جی اے میری بیٹی بطور خادمہ اے تسی اپنے نال لے جو۔ اللہ اللہ مرضیاں میرے مولا دیا۔ ایک وقت آیا جناب خلیل علیہ السلام دی 85-86 سال عمر ہو گئی ہے، اولاد دی نعمت تو اجے تک محروم نے۔ بالآخر سیدہ سارہ ایک دن فرمان لگیاں حضرت اج لگتا ہے میرے جو اولاد اللہ نے شاید تو انو عطا نہیں فرمانی، میرا دل کردا ہے میں تو اڈا نکاح حاجرہ نال کر دینی ہے۔ اے بڑے حوصلے دی گل ہے اور بڑی ہمت اور بڑی جرت دی گل ہے کہ کوئی عورت اتنا بڑا جذبہ اپنے اندر اور اتنے بڑے حوصلے دی مالکہ ہوئے کہ اپنے ہتھی اپنے خامد دا آپ اگے نکاح کرے۔ کہنے لگیاں حضرت تسا حاجرہ نال نکاح کر لو، ہو سکتا ہے اللہ حاجرہ دے بطن چوئی تو انو اولاد عطا فرما دے۔ واہ میرے مالک میں تیری یا مہربانیاں تو قربان جاواں۔ اے رب کسے دے اجر نو رب کسے دی نیکی نو ضائع نہیں کر دے۔ بندہ اللہ دی رضا واسطے نیکی کرے احسان کرے او دا اجر تے صلہ جڑا او دی امید صرف اپنے رب تو رکھے۔ سیدہ سارہ نے سیدہ حاجرہ دا نکاح جناب ابراہیم علیہ السلام نہ کر دیتا ہے۔ آواز آن دیئے میری بندی سارہ میں اس تیری نیکی نو اور اس تیرے عمل نو اس قدر محبوب سمجھے ہے۔ فرمایا ہن حاجرہ دی گود اندر اسماعیل کھیلے گا تے سارا تیری گود وچ اسحاق کھیلے گا۔ حاجرہ دا بیٹا او بھی رب دا نبی ہوئے گا تے تیرا بیٹا بھی ساڈا نبی ہوئے گا۔ اللہ اللہ میرے بھائیو میرے برادر آئیے ذرا نوٹ فرمانا جناب خلیل علیہ السلام دی عمر تقریباً 86 سال ہو گئی ہے تے سیدہ سارہ سلام اللہ علیہا اللہ نے انہوں بیٹا اسماعیل عطا فرما دیتا ہے۔ اور جدو جناب خلیل علیہ السلام دی عمر ہو گئی ہے نا 100 سال تے اللہ نے بی بی سارہ دی گود اندر اپنی رحمت نال اسحاق پیدا فرما دیتے ہیں۔ آؤ ذرا اج دس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس اللہ دے پیارے نبی
سیدنا جناب اسماعیل علیہ السلام دا تذکرہ اور حضرت اسماعیل علیہ السلام دی اس عظیم قربانی دا تذکرہ کرا کہ جو ان باپ بیٹے نے اللہ دی رضا واسطے اپنیاں قربانیاں پیش کیتیاں نے۔ اسماعیل علیہ السلام نو اللہ نے 137 سال دی عمر عطا فرمائی ہے۔ 137 سال دی عمر اندر جناب اسماعیل علیہ السلام نے دنیا دا سفر مکایا۔ آؤ اللہ دے قرآن دے الفاظ نو اج بڑی محبت بڑے پیار نہ سماعت فرما کے لے جانا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت و قربان جاواں تے لکھ وار میں صدقے جاواں۔ آسے پارا 16 دے تے سورت دا نام سورہ مریم۔ اللہ فرماندے میں فَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل۔ کہو سبحان اللہ۔ گرمی ہے وے پر میرا ایمان ہے کہ اللہ ذوالجلال والاکرام اس گرمی دا بہتر صلہ اور ایدہ اجر عطا فرمان گے کہ اللہ جہنم دی گرمی تو محفوظ فرما لیں گے۔ گرمی برداشت کر لو اللہ دی رضا واسطے۔ تساں کیڑے ایتھے ووٹ واسطے بیٹھے ہو کہ ووٹاں واسطے کسے نے آنا ہے تے او دا انتظار اور بیٹھے تے سارے رب نو راضی کرن واسطے ہیں تے رب راضی ہو گیا تے سارا جگ راضی ہو گیا۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ سننا۔ اللہ ذوالجلال فرماندے میں وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا۔ دعا کرو اللہ ساڑھے سینے اج قرآن دی محبت پیدا فرما دے۔ میرے بھائیو جناب اسماعیل علیہ السلام دا تذکرہ اللہ فرماندے نے جڑے وعدے آندے بڑے سچے تے بڑے پابند سن تے نال ساڈے رسول بھی سن تے اگلی اونا دی خوبی کیے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ۔ اور نبی اسماعیل دی بہت بڑی خوبی ہے کہ او ہمیشہ اپنے گھر والیاں نماز دا حکم کر دے سن۔ اپنی بیوی نو اپنے بچیاں نو اپنے گھر والیاں نو ہمیشہ نماز دی پابندی دا آرڈر دیندے سن تے نال اللہ دے راہ وچ خرچ کرن دا حکم کر دے سن۔ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا۔ اللہ ذوالجلال والاکرام انہاں نو اپنی رضامندی تے اپنی محبت دے سرٹیفکیٹ عطا فرما رہے ہیں۔ پروانے ہو قرآن دے آئیے سارا نوٹ فرمانا قرآن دا ایک اور مقام سننا ذرا۔ اللہ فرماندے میں وَإِسماعیل اس 12 وَإِسماعیل وَإِدْرِيسَ وَذَا الْكِفْلِ كُلٌّ مِّنَ الصَّابِرِينَ۔
اللہ فرماندے نے اے سارے ساڈے نبی جہڑے میں صبر کرن والے تے اللہ دی رضا تے راضی رہن والے سن۔ میرے بھائی میرے برادر آئیے ذرا نوٹ فرمانا، کون جناب خلیل علیہ السلام یا کون جناب اسماعیل علیہ السلام کہ اللہ ذوالجلال نے جنہاں دیاں قربانیاں دا تذکرہ فرمایا۔ سنیے قرآن دا ایک اور مقام اس عبارت یا نکل آیا، اللہ فرماندے نے فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ۔ فَلَمَّا أَسْلَمَ وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَى إِبْرَاهِيمَ۔ اللہ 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 میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان جاواں رب العالمین دے پیارے نبی جناب خلیل اللہ علیہ السلام تے اللہ کو مانگ مانگ کے بیٹا حاصل کر لے آئے۔ رب نے بیٹے دیا بشارتاں تے خوشخبریاں سنا دیتیاں مرضیاں میرے مولا دیا۔ جدو اے بیٹا ذرا چلن پھرن پہ قابل ہویا نا، 8 سال دی عمر، کنے سال دی؟ 8 سال دی عمر جناب اسماعیل علیہ السلام دی ہو گئی ہے۔ رب العالمین دا ایک پیغام آ گیا، فرمایا اے میرے پیارے ابراہیم آجڑا تو انواسی ایک بیٹا عطا فرمایا، اس بیٹے نو ساڑھے راہ وچ قربان کرنا ہے۔ جامعہ ربانیاں آن والے ہو یار، گلاں سنانیاں بڑیاں سوکھیاں نے، گلاں سننیاں بھی بڑیاں سوکھیاں نے، پر یار اس باپ کو لو پوچھو نا جنہیں منگ منگ کے رب کو لو لیا ہوئے بھی اکو، منگ منگ کے رب کو لو لیا ہوئے تے بیٹا بھی ایک ہی ہوئے تے او دے متعلق بھی آرڈر آ جائے کہ ایس بیٹے نو ساڑھے راہ وچ ذبح کر دینا ہے۔ اور ماپے ہو یار ذرا کلیجیاں تے ہاتھ رکھ کے گل سنے آنگے، یار بڑا ہی اوکھا مرحلہ ہے یار، ساڑھے کولوں تے بیٹے آندیاں جدائیاں نہیں ویکھیاں جاندیاں۔ ساڑھے کولوں ایک حضرت بابا جی میں نو ملے،
کہنے لگے مولانا اج 12 سال ہو گئے نے میرا بیٹا میرے تو جدا ہویا ہے، بیٹا گم ہو گیا ہے۔ تے فرماتے نے میں پتر دی یاد اندر روندا رہنا، ہر ویلے سوچا آندیاں نے پتہ نہیں میرا بیٹا کس حال وچ ہوئے گا، پتہ نہیں کتھے ہوئے گا۔ یار ساڈے کولوں تے عارضی جدائیاں بیٹیاں دیاں نہیں ویکھیاں جاندیاں، یار او وی تے باپ نا جڑا بیٹے دے گلے تے چھری چلا رہا ہے، او وی تے باپ نا جڑا بیٹے نو اللہ دے راہ وچ ذبح کرن لئی تیار ہے۔ اجے خواب ویکھے باقاعدہ اللہ نے کوئی آرڈر نہیں فرمایا، اجے صرف خواب ویکھے آئے تے ساڈا ایمان نبیاں دا خواب جیڑا وہ بھی اللہ دی وحی ہویا کردا ہے، اللہ دی وحی دیاں قسماں چوں ایک قسم ہویا کر دیے۔ تے اند جناب خلیل نے اپنے بیٹے اسماعیل نو بٹھا لے آئے تے فرماندے نے اے میرے بیٹے آئے میں خواب اندر ویکھے ہے میں اللہ دے راہ وچ تینوں ذبح پیا کرنا وا، اے لاہوریو دعا کریا کر اللہ ساڈیاں اولاداں نو اسماعیل جیسا بنا دے، اولاد فرما بردار ہوئے۔ لوگ اے دے باپ نو چوک چوک کے سلامہ کر دینے، لو ایتھے کوئی بچہ مسلح رسول دے کھلو جانا لوگ آندے نے جناب کیدا بچہ ہے، اے فلاں گجر صاحب دا بیٹا ہے، فلاں چودھری صاحب دا بیٹا ہے، اے قرآن پیا سناندا ہے، اے قرآن بیٹا سناندا پیا تے عظمت باپ دی اندر اضافہ ہو رہا ہے، قرآن بیٹا پڑھ دے پیا لوگے تے باپ نو سلامہ کرن دین، قرآن بیٹا پڑھ دے لوگے تے باپ دیاں تعریفاں کر رہے ہیں۔ ایتھے کوئی بچہ برا کام کردا ہے لوگ او دے باپ نو بندے نے، لو اے دا پیو تے حجاں چکی پھردا ہے، اے دا پیو پہلی صف دا نمازی بنیا پھردا ہے، اینو پتر دیاں کرتوتاں دا پتہ کوئی نہیں، پیو حجاں چکی پھردا ہے، پتر چوریاں کردا پھردا ہے، پیو حجاں کری پھردا ہے، بیٹا ڈاکے ماردا پھردا ہے۔ یا او بچے او بیٹے او میرے او پترو یار میں تانوں دعوت فکر دینا چاہنا، اور نوجوان بچے ہو میرا پیغام سن لو، یار اپنی عزت دا خیال نہ بھی ہوئے، اپنی عزت دا خیال نہ بھی رکھو تے گزارا ہو جائے گا، پر کم از کم یار اپنے ماپیاں دی عزت دا خیال تے کریا کرو، سوچیا کرو ہاں میں برا کام کرانگا لوگ میرے باپ نو کی آکھن گے، میں برا کام کرانگا لوگ میرے باپ دی داڑھی بنن گے، میں کوئی برا کام کرانگا لوگ میرے باپ دیاں نمازاں تے حجاں بنن گے۔ اور نوجوانوں بچو یار اپنی عزت دا خیال نہ بھی ہوئے تے کم از کم جمن والے انہاں وڈیریاں ماپیاں دی عزت دا خیال ہی کر لیا کرو۔ آوے خلانا یار آوی تے ایک بیٹا ہے نا ربانیاں جو آن والے ہو میں تے آنا ہونا یار بیٹیاں وچ فرق ہوندا ہے، یار پتراں وچ فرق ہوندا ہے، یار آوی تے ایک بیٹا ہے نا باپ آندا بیٹے میں اللہ دے راہ وچ ذبح پیا کرنا وا، تے بیٹے دا جواب سن لو، بیٹا کہن لگا یا ابا تفعل ما تؤمر، یا ابا تفعل ما تؤمر، ابا جی کوئی پریشانی دی گل نہیں، ابا جی جو کائنات دے رب دا آرڈر تے حکم ہے ابا جی رب دا حکم پورا فرما دیو۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر باپ ادھروں بیٹے نو ذبح کرن لئی تیار ہو گیا تے بیٹا اللہ
دے راہ اندر قربان ہون لئی تیار ہو گیا ہے۔ مرضیاں میرے مولا دیاں، نظام میرے مالک کائنات۔ انج 8 ذوالحج، کنے ذوالحج؟ 8 ذوالحج اور قسمتاں والے آج اللہ دے سامنے ہاں میں قربان جاواں۔ جیڑے حج تے گئے قسمتاں والے مقدراں والے آج اپنے مالک دے سامنے میدان عرفات وچ ترلے لے رہے ہوں گے۔ قسمتاں والے آج اپنے مالک دے سامنے اپنے گناہاں دیاں معافیاں مانگ رہے ہوں گے۔ عرشاں والے ربا اپنی رحمت فرما کے آئندہ سال سانو ساریانو بیت اللہ دا حج نصیب فرما دے۔ قسمتاں والے مقدراں والے گئے میرے بھائی میرے برادر ایک دعا کر لئیے، ایک دعا کر لئیے۔ او کاشا بیٹا پائی بلال ایک دعا کر لئیے، اس دعا وچ سارے شامل ہو جاؤ۔ اللہ اللہ دعا ہر سال ہے میری، اور دعا ہر سال ہے میری، میں بھی مولا دے کر جاواں دعا ہر سال۔ اللہ برکتہ نصیب فرمائے، اللہ اپنی رحمتہ فرمائے، علماء نال محبتہ قبول فرما کے اللہ قیامت نو نجات دا ذریعہ بنا دے۔ کال سنے آندے درائے یار ذرا تصور اندر بیت اللہ چلیے، ذرا میرے ول ویکھیا دے، ذرا اپنے ذہن اندر کعبۃ اللہ دا نقشہ لے آؤ نا، ذرا میدان عرفات تے منی تے مزدلفہ تے صفا مروہ دی سعی تے بیت اللہ دے چکر سارا منظر ذرا اپنے سامنے لے آؤ نا، تے میں تانوں گل سمجھاواں۔ دعا ہر سال ہے میری، میں بھی مولا دے کر جاواں، کرے جے منظور اللہ، اور کرے جے منظور اللہ، میں حج کعبہ دا کر آواں، کرے جے منظور اللہ۔ بھائی سرور صاحب بشیر ٹھیکیدار صاحب تیاری کر لو، رب کی رحمت دی امید رکھو، اللہ ضرور رحمتاں فرمان گے۔ رانا داؤ صاحب وہ کیسا منظر ہوئے گا جدو اسی اکٹھے بیت اللہ دیاں پھیریاں پاواں گے۔ اللہ اللہ دعا ہر سال ہے میری، میں بھی مولا دے کر جاواں، کرے جے منظور اللہ، میں حج کعبے دا کر آواں، مکہ شہر نو ویکھا، مدینہ پاک نو ویکھا، ہائے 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 مکہ شہر نو ویکھا، مدینہ پاک نو ویکھا، جے ویکھا جالی اکھیاں نال، جے ویکھا ہائے ہائے جے ویکھا جالی اکھیاں نال، جے ویکھا جالی اکھیاں نال، میں پیراں تک ٹھر جاواں، جے ویکھا ہائے ہائے جے ویکھا۔ اللہ سانو اے بار بار موقع نصیب فرما دے، جے ویکھا
जाली नाल अखियां दे जे वेखा जाली अखियां नाल मैं पैरा तक ठर जावा दुआ हर साल है मेरी मैं भी मौलाद कर जावा और करे जे मंजूर अल्लाह मैं हज काबे तक कर आवा अल्लाह अल्लाह करा मैं तवाफ भज भज के करा मैं तवाफ भज भज के नाले सम सम पिया रज रज के दुआ करो अल्लाह ये मौका नसीब फरमा दे आमीन कह दियो मिल के हाय मैं कुर्बान जावा करा मैं तवाफ पच पच के हाय करा मैं तवाफ पच पच के ते सम सम पिया रज रज के मैं ओथे रब दे कर जाके मैं ओथे रब दे कर जाके तमन्ना पूरी कर आवा मैं ओथे रब दे कर जाके तमन्ना पूरी कर आवा अल्लाह अल्लाह सफा मरवा दे वल दौड़ा इधर मेरे वल तक सफा मरवा दे वल दौड़ा मैं माई हाजरा वांगू सफा मरवा दे वल दौड़ा हाय हाय सफा सफा वल मरवा दा अल्लाह दी कसमें अंदाज कैसा निराला हुंदा है असा वेखिया है जदों सफा मरवा दी सही शुरू करने आ पुछो हाजी शकील साहब नो उन हाजियां नो पुछो जेड़े उथों दियां हाजरियां दे के आए ने ऐ हराम बने हुंदा ते सफा तो अज मरवा दी तरफ कमलिया वांगू नसे जाईदा उधरों कमलिया वांगू अज सफा वल नसदे आईदा इन सफा वल मरवा दा मेरे शायर अल्लाह अल्लाह सफा मरवा दे वल दौड़ा मैं माई हाजरा वांगू नहायत बेकरारी विच नहायत बेकरारी विच उधर आवा उधर आवा उधर जावा सफा मरवा दे वल दौड़ा मैं माई हाजरा वांगो नहायत बेकरारी विच इधर आवा उधर जावा दुआ हर साल है मेरी मैं भी मौलाद कर आवा दुआ हर साल है मेरी मैं भी मौलाद कर जावा अल्लाह अपनी रहमत ना सानू सारे हज्जे बैतुल्लाह नसीब फरमा मेरे भाइयों मेरे बरादर कोशिश रखो अल्लाह को दुआवा करते रहो कदे ना कदे मालिक अपनी रहमत फरमाई देंदा है ये ना समझो कि पल्ले शह कोई नहीं किमें जावांगे मेरे भाई यार उथे पैसियां नाल गल नहीं बनती उथे ते रब दी रहमत नाल गल बनती है
اساں ویکھے کئی اوتھے ایسے لوگ بنے نے جڑے بیچارے روٹیوں مجبور نے، لیکن اللہ نے بیت اللہ دا عمرہ نصیب فرما دیتا ہے۔ گل پیسے نال نہیں، کئی لکھاں بتی نے، کئی کروڑاں بتی نے، انہاں نو بیت اللہ جانا نصیب نہیں ہویا۔ اے تے اللہ ذوالجلال دیاں رحمتاں، اے تے رب العالمین دا نظام نا۔ میرے بھائی، میرے برادر، سیدنا جناب خلیل اللہ تے جناب اسماعیل علیہ السلام، اور اے حج تے عمرہ کدے تساں اندازہ فرمایا کہ حج تے عمرہ ہے کی اے ماں ہاجرہ دیاں اداواں دا نام ہے تے اسماعیل دیاں اداواں دا نام ہے۔ جناب اسماعیل، جناب ابراہیم، انہاں اللہ دے نبیاں دی اے اداواں دا ہی نام ہے تے ام اسماعیل ماں ہاجرہ دیاں محنتاں تے انہاں دیاں اداواں دا نام۔ گل دور نہ نکل جائے، میں دس رہا وا جناب اسماعیل علیہ السلام نے اللہ ذوالجلال ولی کران اے نبیاں دا چھوڑائے تے کہن لگے میرے بیٹے میں تینوں اللہ دے رات سبا پیا کرنا وا تے بیٹیا دس تیری مرضی کی ہے تے کہن لگے میرے ابا جی جو عرش والے دا آرڈر او ہوئی کر گزرو۔ خلیل علیہ السلام نے اپنے بیٹے نو تیار کر لیا۔ سیدہ ہاجرہ نو کہن لگے پتر نو تیار کر دیو، بیٹے نو نہلا دیتا ہے، اچھے کپڑے پہنا دیتے نے تے اپنے بیٹے اسماعیل نو نال لے لیا تے مینا دی طرف چل پہنے، جھڑی قربان گائے ادھر نو چل پہنے۔ مرضیاں میرے مولا دیاں اجے تھوڑا ہی سفر کیتا ہے نا تے سامنے ہونا انسانی شکل اندر شیطان آ گیا تے ادھروں نا پہلا سب تو سیدہ ہاجرہ کل چلا گیا، کہن لگا اماں دی ابراہیم کدھر گیا نے، اسماعیل کتھے نے؟ ماں دی فرمانیاں نے بھئی باپ بیٹا کتے سیر کرنے گیا نے؟ کہن لگا نہیں سیر نہیں کرن گیا، او تے تیرے بیٹے نو ذبح کرن واسطے گئے نے۔ تے ماں دی فرما دیا نے وہ کملا ہو گیا، والا کدی پترا نو بھی کسے نے ذبح کیتا ہے، اسی تے مانگ مانگ کے لے آئے۔ کہن لگا اماں دی ابراہیم آندا میرے رب دا آرڈر ہے، میں رب دے حکم دے پتر نو ذبح کرنا۔ تے فرما دیا نے جا میریاں نظروں تو پیچھے ہٹ جا، اگر اللہ ذوالجلال دا آرڈر آیا پھر ایک اسماعیل نہیں ہزارہ اسماعیل بھی ہون تے اسی او دے نام تو قربان کر دیاں گے۔ ایک اسماعیل نہیں ہزارہ اسماعیل ہون اسی او دے نام تو قربان کر دیاں گے۔ شیطان دا بس نہ چلیا، ایتھو جناب ابراہیم علیہ السلام کو لا گیا۔ ہاں بھی حضرت کدھر نو کملے ہو گئے ہو، پتر نو ذبح کرن لگے ہو، رب نے تے ویسے ہی آکھیا کہ تسی سچی مچی کرن لگے ہو۔ فرماندے نے خبردار پیچھے ہٹ جائے، ساڈے رستے اندر رکاوٹ نہ بننا۔ نبی سمجھ گئے اے بے ایمان شیطان ادھروں جناب اسماعیل کو چلا گیا۔ او اسماعیل کدھر جان دے ہیں؟ اے ابا دی دے نال کہن لگا تیرے ابا دی تے تینوں ذبح کرن لگے نے۔ اے نہیں ذبح کر دے، اے نہیں آندے نے رب دا آرڈر میں ذبح کرنا۔ فرمان لگے او گل سن لا، اگر عرش والے دا آرڈر
تے میں اپنی جان دین واسطے تیار ہاں۔ شیطان اتھوں مایوس ہو گیا، واپس پلٹیا تے جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نو لے آئے تے میدان منا چا گئے، آ کے بیٹے نو زمین تے لٹا رہے، چھری اپنے ہاتھ چ پکڑ لئیے تے جناب اسماعیل فرما دینے ابا دی میریاں اکھاں تے کپڑا پا لیا دے، کتے ذبح کر لگیا کتے بیٹے دا چہرہ ویکھ کے تانوں ترس نہ آ جائے تے کتے عرش والا رب ناراض نہ ہو جائے۔ بیٹے اسماعیل نو لٹایا، چھری نو تیز کر لے آئے، اللہ دے راج بیٹا قربان کرن لگے نے۔ ربانی آج آن والے ہو یار اسی تے بکرا چھترا لیلا کرن تو رہ جانے لو دی یاد کی نہیں گنجائش تے رہن دئیے یار اس باپ دا بھی حوصلہ ہے جیڑا بیٹا ہی اللہ دے رات ذبح کرن لگا ہے۔ اللہ اللہ چھری نو تیز کر لے آئے تے عرشاں تو آواز آندی ہے، پریشانی فرشتے پریشان نے، اللہ آج تیرا اسماعیل ذبح ہو جائے گا۔ فرمایا نہیں نہیں میں اپنے اسماعیل نو بچا کے وکھاواں گا۔ اللہ چھری چلن لگی ہے، چھری دا کام کٹ دینا، چھری دا کام ذبح کر دینا۔ فرشتے ہو کملے ہو گئے ہو، جے میں آگ نال ڈائریکٹ گلاں کر سکنا تے میں چھری نال بھی گلاں کر سکنا، جے میں بلدیاں چیخاں چوں ابراہیم نو بچا سکنا تے پھر میں چھری تھلیوں اسماعیل نو بھی بچا لاں گا۔ عرشا تو آواز آندی ہے اے جناب خلیل اللہ بیٹے تے گلے تے چھری رکھ کے اپنے بیٹے نو اللہ دے راج ذبح کر لگے نے۔ اللہ اللہ عرشا تو آواز آندی ہے اے چھریے آج میرے خلیل دا گلا کٹنا نہیں ہو، اللہ کیوں نہیں کٹنا؟ فرمایا میں بچا کے وکھانا ہے کہ چھری آندی ہے ربا تیرا خلیل آندہ کٹ دے تو آنا نہ کٹی، اللہ میں تیری مننا کہ تیرے خلیل دی مننا۔ فرمایا میں دسنا ہی اے چاہنا ہاں جو نبی چاہے او نہیں ہوندا، جو رب چاہے او ہوندا ہے۔ میں دسنا اے چاہنا ہاں کہ جو نبی ولی چاہے او نہیں ہوندا، جو عرش والا چاہے او ہوندا ہے۔ چھری کٹنا نہیں ہو، اللہ کیوں نہیں کٹنا؟ فرمایا میں اسماعیل نو بچا کے وکھانا ہے۔ اے میرے اللہ کیوں بچانا ہے؟ فرمایا اس واسطے بچانا ہے کہ میں اے دی لڑی وچوں آمنہ دا لال محمد پیدا فرمانا ہے، میں اینو بچا کے وکھانا ہے اے دی لڑی جو میں محمد مصطفیٰ پیدا فرمانا ہے۔ اور تسی اندازہ فرماؤ جناب خلیل علیہ السلام دے دو بیٹے سن، حضرت اسحاق علیہ السلام تے جناب اسماعیل علیہ السلام۔ اسحاق دی لڑی چو اسحاق دی نسل چو اللہ نے کئی نبی پیدا فرمائے نے، اسماعیل دی لڑی چو ایک کوئی آمنہ دا لال پیدا فرمایا ہے۔ صرف اسماعیل علیہ السلام دی لڑی چو کلے آمنہ دے لال ہی پیدا ہوئے نے،
نبی اللہ دے آپ دی نسل جو آمنہ دے لال علیہ السلام تو بعد اللہ نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے تے بیٹا اسماعیل لیٹے آئے تے باپ اپنے بیٹے نو اللہ دے راج قربان کر رہا ہے جو چھری چلا رہے تے چل نہیں رہی چھری کٹ نہیں رہی بالآخر چھری چل گئی اکھاں کھولیاں اکھاں تو کپڑا پیچھے ہٹایا اسماعیل سامنے مسکراندا پیا تے تھلے دمبا ذبح ہو گیا اور بعد مفسرین آندے نے اے بتا دمبا کیڑا سی اے اوہی دمبا سی جیڑا جناب ابراہیم دے بیٹے حابیل نے اللہ دے راہ چ قربان کیتا سی او دمبا جنت وچوں اللہ نے زمین تے بھیجے آئے تے بیٹے دی جگہ تے دمبا ذبح ہو گیا ہے اللہ اللہ میرے بھائی میرے برادر جناب ابراہیم علیہ السلام نے اکھاں کھولیا بیٹا سامنے کھڑا تے نیچے جانور ذبح ہو گیا ہے مرضیاں میرے مولا دیا ہے آسمان تو آواز آندی ہے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اے میرے پیارے ابراہیم تسی تے اپنا خواب بھی سچا کر کے وکھا دیتا ہے اِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ اے بہت بڑا امتحان ہے جدے تو ابراہیم نبی پاس ہو گئے اسماعیل کے باپ بیٹا پاس ہو گئے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ ابراہیم گل سن لا انیاں قربانیاں دیتیاں ہن قیامت تک دے آن والے لوگاں وچ اسی تواڈے تذکرے کر دئی رہاں گے دسو تذکرے ہو رہے نے کہ نہیں اج تک ہو رہے نے قیامت تک ہوندے رہن گے نماز پڑھ دے ہو نا نماز پڑھ دے ہو ہر نماز وچ اسی آنے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم تذکرے ہو رہا ہے کہ نہیں اللہ گل کی فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ اور جیڑا بندہ بھی دین واسطے محنت کرے گا اللہ او دے تذکرے رہندی دنیا تک رکھن گے آج لوگ علامہ شہید نو حضرت یزدانی شہید نو ایویں نہیں یاد کر دے مولانا شیخ پوری نو شیخ القرآن نو حافظ عبداللہ صاحب نو مولانا شریف الہ آبادی لوگ ایویں نہیں تذکرے کر رہے اور جیڑا رب دے دین دا کم کر کے جائے گا او دے تذکرے ہمیشہ چل دے رہن گے دین واسطے کچھ کریے صحیح آواز آندی ہے سلام علی ابراہیم ابراہیم میرا توانو سلام ہوئے رب سلام بھیج رہے میں اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ نیکیاں کرن والیاں اسی انج دا بدلہ ضرور عطا فرمانے
خلیل علیہ السلام نے اپنا بیٹا اللہ دے راہ ذبح کرنے تیار ہو گئے۔ میرے بھائیو میرے برادر، اسی سستی کرنے ہاں، اسی بکرا کرن تو رہ جانے ہاں، اسی چھترا کرن تو رہ جانے ہاں، اسی دمبا کرن تو رہ جانے ہاں۔ اور دوستو اس نبی دی زندگی دا مطالعہ کرو کہ جنہ بیٹا اللہ دے راہ ذبح کرن دا ارادہ کر لیا، اور نبی علیہ السلام کو پوچھا گیا حضور جیڑیاں اسی قربانیاں کرنے ہاں ایک آدھے لینے فرمان دینے سنت ابیکم ابراہیم، یہ تو اڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ حضور اسی خلیل علیہ السلام دی سنت عمل کر دیا، قربانی کرانگے ایدہ سانو کی اجر ملے گا۔ آپ فرمان دینے جیڑا جانور اللہ دے راہ قربان کرو گے اور جننے او دے جسم تے وال ہونگے، ایک ایک وال دے بدلے اللہ توانو نیکیاں عطا فرما دینگے۔ صحابہ کہنے لگے حضور کہ یہ جانوراں دے وال بڑے باریک ہوندے نے تے بڑے سنگنے ہوندے نے، انہاں دے بارے کی خیال ہے؟ فرمایا کہ انہاں دے وال زیادہ نے تے رب دی رحمت کیڑی موک چلی ہے، رب اینا ہی تو انہوں اجر عطا فرما دینگے۔ میرے بھائیو میرے برادر، نبی علیہ السلام نے فرمایا جانور خریدن تو پہلا چیک کر لیا کرو لتوں لنگڑا نہ ہوئے، لتوں او دا ظاہر لنگڑا پن ظاہر نہ ہوئے، کوئی پشیدہ چوڑ دے جدا نہیں پتا کوئی حرج نہیں، لنگڑا پن او دا ظاہر نہ ہوئے، کان کٹیا نہ ہوئے، کان چ سوراخ نہ ہوئے، کان چ چیرا نہ ہوئے، اکھاں چیک کر لیا کرو، اور او دے سنگ نہ ٹوٹیا ہوئے۔ آپ نے فرمایا ایسا کمزور جانور نہ ذبح کرو کہ جدیاں ہڈیاں جو گودا ہی نہ ہوئے، جدے کولو چاجنا تریا نہیں جاندا، پتر اگوں کھچن دیا تے پیو پچھو تکا لان دیا، او انجدہ مریا مردہ جانور اللہ دے راہ ذبح نہ کرو۔ حضور فرماندے نے ایسا جانور جیڑا بیمار ہوئے انہوں اللہ دے راہ ذبح نہیں کرنا، قربانیاں کرو۔ حضور نے فرمایا بہتر ہے قربانی اپنے ہاتھ نال آپ کریا کرو، اپنے ہاتھ نال آپ قربانی ذبح کریا کرو، بیت اللہ پر روح کر کے جانور نو لٹا لو اور او دی گردن تے پاؤں رکھ کے بسم اللہ واللہ اکبر اے الفاظ پہلیاں دعاواں جیڑیاں نے او پڑھ لو، بہت اچھی گل ہے، نہیں کسی نو آؤندیاں او پڑھو تے بھاویں نہ پڑھو، اے ضروری پڑھنا ہے بسم اللہ واللہ اکبر یا اللہ اکبر، اے الفاظ پڑھ کے او دے گلے تے چھری چلا دیو اور اپنے جانور اللہ دے راہ ذبح کرو۔ بہتر ہے اپنے ہاتھ نال قربانی کرو، اگر نہیں کر سکتے تے کسے کو لو کرواؤ، لیکن گھر دا جڑا سربراہ ہے انہوں لاگے ہو کے کھڑے ہونا چاہیے۔ اور اسی طرح عورت اگر قربانی کرنا چاہے تو عورت بھی قربانی کر سکتی ہے، یہ کوئی حرج نہیں۔ اور پھر قربانی دا جانور دوندہ ہی کرنا ہے، کیڑا کرنا ہے؟ دوندے تو اتے ہو جائے جنہ بھی ہو جائے تھلے ہونا چاہیے۔ اے ساڑھے کئی بیپاری پھر دینے جی 6 مہینے دا کھیرا لگ جاتا ہے جی اب پکا کھیرا ہے، کوئی ایسا مسئلہ نہیں۔ جو نبی علیہ السلام نے فرما دیتا ہے لا تذبحو الا مسنہ، حدیث دے الفاظ نے کہ دوندے تو علاوہ ذبح کرنا اگر مجبوری بن جائے اور جانور نہیں ملن دیا، حالات ایسے پیدا ہو گئے نے، تے پھر چھترا کم کم جدی عمر 1 سال ہوئے، کنی ہوئے جانور جتنا بھی اسیانے آدھی عمر اینی ہو گئی ہے، اور بھائی عمر جنی بھی ہو جائے اگر دوندہ نہیں ہویا تے کرنا چاہیے نہیں کرنا چاہیے۔ ہاں البتہ مجبوری دے تحت ایسا چھترا جڑا کم از کم 1 سال دا ہوئے جنہوں عربی چ محدثین نے جزا آکھے ہے او مجبوراً لگ سکتا ہے، وگرنہ چھترے تو علاوہ ہر جانور جیڑا ہے او دا دوندہ ہونا ضروری ہے۔ باقی رہ گیا مسئلہ کٹے دا، آج کل فیس بک تے نیٹ تے اے بڑی پریشانی پھیلی ہے، انہیں بار بار دوستان دے فون آ رہے ہیں، بار بار فون جی کٹے دی قربانی جائز ہے کہ نہیں؟ میں کہا بھی منڈیاں بھریاں پئیاں نے ویڑے ہیں جی
गावां, छतरे, बकरे, ऊंट अल्लाह दे फजल नाल वाफर मिकदार अंदर ऐसे जानवर मौजूद ने। इन्हां जानवरां दी मौजूदगी च नवां कट्टा खोलन दी लोड़ क्यों दी लोड़ है? खालिद साहब है नवा कट्टा ना खोलिया करो, ऐवें ही तमाशा बना छड़दे ने। लो जी कट्टे दी कुर्बान, लो जी कट्टे दा गोश्त खाना चाहिए ते फिर कुर्बानी नहीं दे, ओ मर गया था दे दूं, और गोश्त ते सारा साल ही खांदे रहने आ। और गल गोश्त दी नहीं, असल गल ये आ कि महबूब दी सुन्नत ते अमल किवें होएगा। और जेड़े जानवर अल्लाह दे पाक नबी ने कुर्बानी कीते ने, जदों वाफर ओ जानवर मंडियां च है ने ते फिर कट्टा करन दी केड़ी लोड़ है? जदों ये जानवर खत्म हो जाएंगे तो फिर कट्टा खोल लिया दे है, फिर खोल लिया दे, फिलहाल कट्टे नूं बजिया रहन दो। मेरे भाइयों, मेरे बरादर, अल्लाह दे राह च जानवर ज़बह करो। और बाकी रह गया मसला कुर्बानी दे गोश्त दा। मुनासब और एक क्लियर जी बात है आसानी वास्ते, ये तीन हिस्से कर लो। किन्ने हिस्से? कुर्बान ये नहीं कि बेगम ने आवाज दी आ पुठ ला के अंदर रख ला है, आ लत लै जा, ये लत आप खा लांगे, आप दूसरा गोश्त नहीं खाते, तेनू लड़दा दूजा गोश्त। मुकम्मल गोश्त नू गोश्त बना के ओनू मिक्स किया जाए, इको जिहा मुकम्मल गोश्त बना के। आ जेड़ी कोई लत मेरी सस नू घल दो है दी, पुठ मेरी साली नू घल दो, ये कोई मसला नहीं जे मेरे भाईओ। यार गोश्त की केड़ी गल है, गोश्त खांदे ही रहने आ। असल मकसद ये आ, इस मौके ते अल्लाह रसूल दे अहकामात नू मद्देनजर रखना चाहिए। गोश्त बना लो, तीन हिस्से कर लो। किन्ने? बोलो। तीन हिस्से। एक हिस्सा गोश्त दा अपने लिए रख लो, एक ढेरी, और दूजी ढेरी अपने रिश्तेदारां वास्ते जिन्हां कुर्बानियां नहीं कीतियां। ऐ साडे क्या भी बड़ा रिवाज है, तुसें की कीता जी? बकरा कीता, असां कीता जी वैड़ा। चलो तुसी छोटा साडे वल घल दो, असीं वड्डा तुहाडे वल घल दिया, कोई मसला नहीं यार। मेरा मतलब है कि ऐसा भाजियां बना लिया ने, ये कोई मसला नहीं। छोटा मेरे वाल आन दो तो वड्डा तुहाडे वल टुर जाएगा। जिन्हां कुर्बानियां नहीं कीतियां उन्हां वास्ते एक ढेरी रिश्तेदारां वास्ते, और जिहड़े लोग तुहाडे नाल मुलाकात कर रिश्तेदार घर आना चाहते ने मुलाकातियां वास्ते ते रिश्तेदारां लई दूसरी ढेरी, और तीसरी ढेरी जिहड़ी है वो गरीबां वास्ते, मस्कीनां वास्ते अल्लाह दे राह कुर्बान करनी है। बाकी पीछे की रह गया? हाँ खल्ला, हाँ पीछे खल्ला रह गई। खल्ला किथे जानिया ने? हाँ माशा रबानिया सल्फियत खल्ला इत्थे पहुंचा दिया जे। मरकज खुला होएगा ईद वाले दिन, सारे दोस्त जानवरां दियां खल्ला। चलो अगरचे कोई रेट ज्यादा नहीं होता, लेकिन फिर भी जितना फायदा हो, क्योंकि नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़े बंदे ने कुर्बानी दी खल वेच दी ना, फरोख्त कर दी या कसाई नू दे दी, आपने फरमाया ओदी कुर्बानी होई नहीं। असा अक्सर की करने आ, अच्छा जी कसाई नू आने आ, लै यार 2000 रुपया नाल ले ली ते नाल वैड़े दी खल भी तू लै दे, कोई मसला नहीं दे। जानवर दे जेड़े हत्थां पैरां च कोई पाए हुंदे ने, कि उहनूं आंदे ने झांजणा, वो भी ओदियां रस्सियां भी, ओदे हार जो तुसी ओनू पहनाया हुंदा है, हत्ता कि जानवर दा रस्सा ओदी खाल तक ओ कसाब नू कसाई नू नहीं देना, बल्कि ये चीज़ां सदका ने, ये अल्लाह दे राह च सारा कुछ देना। कसाई नाल तुसी अलहदा जिहड़ी मजदूरी तय हुई है वो मजदूरी ओनू दिओ, खल्ला देनियां ने, वो मदारस दा हक है जिथे तलबा पढ़ते हैं, गरीब बच्चे पढ़ते हैं, उन्हां दी तालीम ते खर्च होणगियां। और एक और मैं पैगाम इस मौके ते देंगा, जिथे असी अपने रिश्तेदारों का ख्याल रखना है, गरीबां का ख्याल रखना है, उथे नाल मस्जिदां दे इमाम ते खतीबां दा भी ध्यान रखना है। अपने खतीबां दा भी ख्याल रखिया करो, इमामां दा ख्याल रखिया करो, वेखिया करो अपनियां मस्जिदां च ओए 2-2 4-4 तू कुर्बानियां करना है कि मैं 4 वैड़े करने ने, मैं 6 कुर्बानियां करनी। ओए खुदा दे बंदे, कदे तेरी सकी भैन है वो बेचारी नू ईद वाले दिन गोश्त भी नसीब नहीं है, वो एक कुर्बानी भैन दे घर छाड़ा, तू 3 भी कर लेगा तो केड़ा मर चलेगा। और तू 4 कुर्बानियां करन लगा,
تیری مسجد دا امام تے خطیب جیڑا پورا سال تینوں نمازاں پڑھاندا ہے جمعے پڑھاندا ہے او دے کول قربانی ایک قربانی امام صاحب نو لے کے دے دے لو حضرت قاری صاحب ساڈے لو قربانی تساں کر لیا جے میں دو کر لاں گا کوئی ماڑا بہن ہے بھرا ہے عزیز و اقارب چوں ایک قربانی رات جا کے اندھیرے چ چپ کر کے او دے گھر چھڈا یار قربانی میرے ولو تو کر لوی او دا دل بھی راضی ہوئے گا رب بھی راضی ہو جائے گا ایسے کام کریا کرو ضروری نہیں کہ پھر چودراہٹ دا پتہ لگے گا کہ 4 جانور میرے سامنے بجے ہون گے بلے بلے جی چوری صاحب نے حاجی صاحب نے اینیاں قربانیاں اور جیڑے نہیں نا عزیزاں جو کرن دے جیڑے سفید پوش لوگ نے انہاں نو قربانیاں بھی کروایا کرو یہ بھی بڑا بڑا اجر جے اللہ کو دعا ہے اللہ اس سارے مسئلے مسائل سمجھ کے سانو کتاب و سنت کے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما دے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین